کلمے دیوار سانو کلمے دیوار سانو ساڈا سلام ہووے جنت دے مالکانو ساڈا سلام ہووے کلمے ماشاءاللہ دیوار سانو کلمے دیوار سانو ہاتھ چکے ساڈا سلام ہووے جنت دے مالکانو ساڈا سلام ہووے کلمے دیوار سانو ساڈا سلام ہووے جنت دے مالکانو ساڈا سلام ہووے کلمے دیوار سانو ساڈا سلام ہووے جنت دے مالکانو ساڈا سلام ہووے تے محبت نال دی شان سون دو میں سلام ہووے شیر سنو محبت دے نال فرمایا ہویاں نے جیڑیاں وی کربل دی ریت اوتے ہن تہاڈی مرضی ہن میں تانوں کہنا نہیں ہے بولو یا نہ بولو اے طبقہ میرے نال موجود ہے میں انہاں نال گل کر کے اپنی حاضری ختم کر دیاں گا سبحان اللہ ہویاں نے جیڑیاں وی کربل دی ریت اوتے اللہ تلاوتانو اللہ تلاوتانو ہاتھ چکے ساڈا سلام ہووے جنت دے مالکانو ساڈا سلام ہووے کلمے سانو محبت نال کلمے دیوار سانو ساڈا سلام ہووے جنت دے مالکانو ساڈا ہووے ماشاءاللہ کیا بات ہے اور بھولیا نہیں جنہانو سجدہ حسین والا نماز محمدی مسجد جی پڑھی جاندی ہے مقبول جانے جی پڑھی جاندی ہے ہر مسجد پڑھی جاندی ہے یزیدی بھی نماز پڑھ دے سن انجھے علماء تشریف فرما لے نماز دے یزیدی بھی پڑھ دے سن لیکن شاعر کی کہہ رہا ہے فرمایا نماز سے فرض ہے لیکن نماز پڑھ کے کوئی اور کام ہی کرنا ہے ہاں عقل مند را اشارہ کافی است بھولیا نہیں جنالو سجدہ حسین والا بھولیا نہیں جنالو سجدہ حسین والا اللہ نمازیان اے توڑی گل آگئی اللہ نمازیانو ساڈا سلام ہووے جنت دے مالکانو سلام ہووے کلمے دیوار سانو کلمے دیوار سانو ساڈا سلام ہووے جنت
مالکانو ساڈا سلام ہووے۔ اور شعر سننا آج ماشاءاللہ قبلہ قاری شوکت عیاد نقشبندی صاحب نے اور آپ دے رفقا نے جامعہ مسجد محمدی دے اندر آل بیت نو سلام پیش کرنے واسطے محفل دا اہتمام کیتا، لیکن ذرا تصور کرو، فرمایا پاویں نہ ملے پانی شکوا ذرا نہ کیتا، پاویں نہ ملے پانی شکوا ذرا نہ کیتا، کربل دے پیاسیانو کربل دے پیاسیانو ہاتھ اٹھا کے ساڈا سلام ہووے، جنت دے مالکانو ساڈا سلام ہووے، اور آلے نبی دی عظمت بچیاں نو جو سکھان دی، اپنی اپنی ماں دی محبت دا تصور کر کے آلے نبی دی عظمت بچیاں نو جو سکھان دی، آلے نبی دی عظمت بچیاں نو جو سکھان دی، فاروق عثمانو فاروق عثمانو اپنی ماں نو سلام کرنا ہے، ساڈا سلام ہووے، جنت دے مالکانو ساڈا سلام ہووے، کلمے دے وارثانو کلمے دے وارثانو ساڈا سلام ہووے، جنت دے مالکانو ساڈا سلام ہووے۔ گل سننی ہے عقیدہ اہل سنت، اچھی سبحان اللہ۔ زہرا دے گھر دا رتبہ دسیا جنہاں نے سانو، بولو آنکھو سبحان اللہ۔ عقیدہ اہل سنت دی ترجمانی ہے شعر دے اندر، سبحان اللہ۔ ایک جگہ تے میں شعر پڑھیا تے ایک سنگی دوسرا کھڑا ہو گیا کالا، کہنا شعر پھر پڑھو، میں کہا اے بھی پڑھاں گا تے اگلا شعر بھی سن کے جانا ہے، اچھے کہو نا سبحان اللہ۔ میں کہا اے تو شعر پڑھاں گے لیکن اگلا شعر سن کے جانا ہے، وہ تہاڈی فرمائش ہے میری فرمائش، اچھے آنکھو سبحان اللہ۔ زہرا دے گھر دا رتبہ دسیا جنہاں نے سانو، زہرا دے گھر دا رتبہ دسیا جنہاں نے سانو، اولا صحابیانو اولا صحابیانو ساڈا سلام ہووے، جنت دے مالکانو ساڈا سلام ہووے، کلمے دے وارثانو کلمے دے وارثانو ساڈا سلام ہووے، جنت دے مالکانو ساڈا سلام ہووے۔ اور من چارے یار محمد دے کنے نعرہ تحقیق، بولو نعرہ تحقیق۔ میں تھوڑی ترمیم کر کے پڑھ رہا ہوں، ٹھیک ہے نا جی؟ پہلے من چارے یار محمد
محمد دے ہن ترمیم کر کے من سارے یار محمد دے برحق نبی دے یار قرآن دے وچ ہے حکم ایہو ایک دوجے دے غم خار تے نہیں چھوڑیا کلمہ مٹھے مدنی دا کیتے کافراں ظلم ہزار سمدانی انانو پاک چمل وت سمجھی بیڑے پار اللہ صحابیانو اللہ صحابیانو ساڈا سلام ہووے جنت دے مالکانو ساڈا سلام ہووے نعرہ حیدری نعرہ حیدری تاج زندہ باد